ناظرین، اہم خبر اے، جسٹس طارق جہانگیری دا چیف جسٹس سرفراز ڈوگر تے کوڈ آف کنڈکٹ دی خلاف ورزی دا الزام۔ جسٹس جہانگیری نے اسلام آباد ہائی کورٹ وچ درخواست وچ موقف اپنایا اے کہ ڈگری کیس چیف جسٹس نے دوجیاں توں علاوہ میرے نال وی ڈسکس کیتا اے۔ چیف جسٹس سرفراز ڈوگر نے منیا کہ ڈگری کیس چھیتی سنن دا اوہناں تے پریشر اے۔ چیف جسٹس نے براہ راست تے بلا واسطہ تجویز دتی میں پہلاں ہی تاریخ توں استعفیٰ دے دیواں۔ چیف جسٹس نے آکھیا کہ میں استعفیٰ دے کے چیف جسٹس دے حوالے کردا واں، اس طرح چیف جسٹس تے پریشر گھٹ ہو جائے گا۔ زیر التوا معاملے تے گل بات توں بعد چیف جسٹس بینچ وچ بیٹھن دے اہل نہیں رہے۔ جسٹس سرفراز ڈوگر ہن بینچ توں وکھ ہو جان۔ چیف جسٹس نے زیر التوا مقدمے تے گل بات کر کے کوڈ آف کنڈکٹ دی خلاف ورزی کیتی اے۔ چیف جسٹس تے پریشر آؤن توں بعد اوہناں نوں کوڈ آف کنڈکٹ دے مطابق چلنا چاہیدا سی۔ چیف جسٹس نے ساتھی جج تے دباؤ پا کے استعفے دے مشورے دین نوں ترجیح دتا اے۔ میں باقاعدہ طور تے چیف جسٹس سرفراز ڈوگر دے خلاف سپریم جوڈیشل کونسل وچ شکایت دائر کیتی ہوئی اے۔ چیف جسٹس نوں ڈگری کیس دی سماعت توں معذرت کرنی چاہیدی اے۔ میں باقاعدہ طور تے کمپلینٹ چیف جسٹس سرفراز ڈوگر دے خلاف سپریم کورٹ جوڈیشل کونسل وچ دائر کیتی اے۔ چیف جسٹس نوں ڈگری کیس دی سماعت تے معذرت کرنی چاہیدی اے۔ ناظرین، اہم خبر اے، جسٹس طارق جہانگیری دا چیف جسٹس سرفراز ڈوگر تے کوڈ آف کنڈکٹ دی خلاف ورزی دا الزام۔ جسٹس جہانگیری نے اسلام آباد ہائی کورٹ وچ دائر درخواست وچ موقف اپنایا، ڈگری کیس چیف جسٹس نے دوجیاں توں علاوہ میرے نال وی ڈسکس کیتا اے۔ چیف جسٹس سرفراز ڈوگر نے منیا کہ ڈگری کیس چھیتی سنن دا اوہناں تے پریشر اے۔ چیف جسٹس نے براہ راست تے بلا واسطہ تجویز دتی میں پہلاں ہی تاریخ توں استعفیٰ دے دیواں گا۔